کی کہنا ہے الحمدللہ ایس اللہ ساریاں تعریفاں تیریاں نے۔ اور آپ نے فرمایا جڑی جمائی ہوندی ہے جنوں اسی باسی کہنے ہاں، آپ نے فرمایا شیطان دی طرف ہوندی ہے تے جدو جمائی آوے اس وقت کچھ بھی نہیں بولنا، اور آپ فرماندے نے اس وقت جمائی آوے تے آواز بھی نہیں نکالنی، جدو دوسری آواز نکال دے تے جن جڑا اے خوش ہوندا ہے، آواز نہیں نکالنی۔ کئی بندے جمائی ہوندی ہے طرح طرح دی آواز کٹ دے، لیکن آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے منع فرمایا ہے کہ جمائی دے ٹائم آواز نہیں نکالنی، جدو آواز نکال دیو تے شیطان جن جڑا نا یہ خوش ہوندا ہے۔ اور اللہ دے پاک نبی کریم علیہ السلام نے فرمایا اے جمائی آوے تے اگے منہ دے ہاتھ رکھ کے اپنی پوری طاقت دے نال اس جمائی نو روکو۔ جڑا بندہ اگے ہاتھ رکھ کے جمائی نو روک دا نہیں، آپ فرماندے نے پھر جن جڑا ہے اس بندے دے اندر داخل ہو جاندا ہے۔ پھر آپ نے فرمایا انسان دے خون دے اندر اے جڑا جن حرکت کرن لگ پیندا ہے، جتھے جتھے انسان دا خون جاندا ہے نال نال جن بھی جاندا ہے۔ ہون خون بھی گرم ہے تے جن بھی جڑا ہے اے اگ تو بنیا تے جن بھی گرم ہے۔ ہن دو گرمیاں پسندر مل گئیاں نے تے جدو دو گرمیاں ملن تے پھر پٹاکہ ہی چلدا ہے۔ جدو دو گرمیاں ملن نا پھر پٹاکہ ہی چلدا ہے۔ اے جن داخل ہویا ہے پھر انہوں کیوں ہویا جی انہوں غصہ ہی غصہ او چھوٹیاں دے اوپر بھی غصہ، جڑے بچیاں دے نال کھیل دا سی اے بچے انہوں پیڑے لگن لگ پے نے انہاں دے اوپر غصہ، بیوی دے نال غصہ۔ تے ڈاکٹر دے کول گیا تے ڈاکٹر نے آکھیا جی انہوں بلڈ پریشر دا جڑا نا وہ مسئلہ ہو گیا، بلڈ پریشر دا، جبکہ بلڈ پریشر دا مسئلہ نہیں، انہوں اصل مسئلہ جناتی ہویا ہے، جڑا جن دے اندر داخل ہو گیا ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے جدو انسان نو غصہ آوے تے 3 مرتبہ پڑھے اعوذ باللہ من الشیطان الرجیم، اعوذ باللہ من الشیطان الرجیم، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ پھر فرمایا کھبے مونڈے دی طرف جڑا تدکار دے وے۔ آپ فرماندے نے جدو بندے نو غصہ آوے تے اگر کھڑا وے تے بیٹھ جائے، اگر بیٹھا تے لیٹ جائے۔ اور اللہ دے پاک نبی کریم علیہ السلام نے فرمایا آج جدو بندے نو غصہ وے تے جن جیڑا آگ تو بنیا ہوندہ ہے تے آگ نو ٹھنڈیاں پانی کر دیئے۔ تے آپ فرماندے نے جدو بندے نو غصہ وے تے اٹھ کے وضو کرنا چاہیے، وضو دی برکت دے نال اللہ سب بندے دا جیڑا غصہ انہوں ختم کر دے وے گا۔ یعنی کہ پتہ ہے چلیا بلڈ پریشر جیڑا نا جناتی مسئلہ ہے، تے ایدے واسطے بہترین جڑا بلڈ پریشر دے مریض نے نا، میں اکثر بندیاں نو دسیا اور انہوں نے بعد یہ بھی بات دسی ہے کہ جی سانو او دے نال بڑا فاقہ ہے، اللہ نے صحت عطا فرمائی۔ جس بندے نو بلڈ پریشر دا مسئلہ ہے نا، سورت اخلاص جڑی سورت الفاتحہ ہے اول آخر 7 مرتبہ درود ابراہیمی اور درمیان دے اندر 41 مرتبہ سورت فاتحہ جڑی ہے نا، انہوں اگر کوئی بندہ کر سکتا ہے او فجر دیاں سنتاں دے او دے فرضاں دے درمیان، یعنی کہ سنتاں دا کی دی ہیں، پھر بیٹھ کے اے روزانہ 41 دن عمل کرے، پانی کو رکھ لے او دے اوپر دم کر کے 7 مرتبہ درود ابراہیمی، 41 مرتبہ سورت فاتحہ، پھر 7 مرتبہ درود ابراہیمی، فجر اور او دے جڑی فجر ہے او دے فرضاں اور سنتاں دے درمیان جڑا نا سنتاں فرضاں سنتاں دا کر کے فرض ادا کرن تو پہلے عمل کرنا ہے 41 دن تک انشاءاللہ۔ وہ پھر پانی دا دم تسی کرنا ہے، سارا دن وہ پانی پیندے رہو، اللہ دی رحمت دے نال اللہ اس بندے نو ضرور شفا عطا فرما دے۔ یہ عمل کرو انشاءاللہ بلڈ پریشر دا ہمیشہ واسطے اللہ مسئلہ حل کر دے گا۔ اور اللہ دے پاک نبی کریم علیہ السلام نے فرمایا میری امت دے اکثر بندیاں دی جیڑی موت ہے
آپ نے فرمایا تان یا تعون دی وجہ تو ہوئے گی. دو چیزاں تان یا تعون دی وجہ تو. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے اکثر امت دے بندیاں دی موت ہوئے گی. صحابہ نے کیا سونیا سانو تان دا پتہ تے چل گیا. بندہ میدان جنگ اندر نکلیا ہے, ہتھیار پکڑے ہوئے نے, اگلے تے وار کردا ہے تے انہوں قتل کر دیندا ہے, مار دیندا ہے, شہید ہو جاندا ہے. اللہ دے پاک نبی کریم دے صحابہ فرماندے نے سونیا سانو تان دا پتہ تے لگ گیا وے, لیکن تعون کی چیز ہے. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مسند احمد دے اندر تعون جیڑی ہے نا, آپ نے فرمایا ہے تواڈے جنہ دی خراش ہے, جنہ دی خراش ہے تواڈے, اوہ جڑا جن اندر داخل ہویا نا, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اندر داخل ہو کے انسان دے پھر اندر والی سائڈ تو نا اس طرح خراش مار دینے بندے نو. کدی جگر دے اوپر مار دیتی, جگر دا مسئلہ ہو جاندہ ہے. کدی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا گردیاں دے اوپر خراش مار دینے. اکثر جڑے بندیاں نو مسائل اندرونی ہوندے نے. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے جن جڑا خراش مار دائے پھر اے دی درد جڑی ہے جسم دے باہر نکل دی ہے, کالے رنگ دے دبے پہ جاندے نے, اس جگہ دا حصہ جڑا سوک جاندہ, سوزش ہو جاندی. اللہ دے پاک نبی کریم علیہ السلام نے فرمایا اگر وہ بیماری پھیل جائے تے وبا بن جاندی ہے, اگر پھیلے نہ تے پھر کینسر بن جاندی ہے. کینسر بھی جڑی بیماری ہے نا, یہ بھی جناتی ہے. تعون دی بیماری دے وچوں ایک بیماری ہے کینسر. آپ نے فرمایا تعون دی بیماری اگر پھیل جائے تو وبا ہے, اگر نہ پھیلے تو پھر وہ کینسر بن جاندہ ہے. اس واسطے نہ دے روحانی علاج کرواندے رہا کرو, ذکر اذکار کثرت دے نال پڑھ دے رہا کرو. سورۃ الفاتحہ جڑی یہ کثرت دے نال پڑھو. ایک صحابی رسول صلی اللہ علیہ وآلہ وسلم سفر کرے سن, کچھ لوگاں نال ملاقات ہوئی. انہاں آکھیا جی مدینے اندر ایک نبی نے, اسی سنیا وہ بڑی عظمت شان والے نے, کیا تسی انہاں نو جان دیو؟ اس صحابی نے کہا ہاں اسی اس نبی دے مرید ہاں, دا کلمہ پڑھیا, مسلمان ہاں. انہاں نے آکھیا پھر ساڈے اے بندہ ایک ساڈے قبیلے دے اندر بیمار ہے, پاگل ہو چکے ہے, انہوں بیماری ایسی لگ گئی کہ جدا سانو پتہ ہی کوئی نہیں, تے انہوں کوئی دم کرو اللہ شفا عطا فرمائے. اس صحابی فرماندے نے کہ میں اتھے رہ کے نا 3 دن تک اتھے رہا, صبح شام انہوں سورت فاتحہ دا دم کردہ رہا. اللہ پاک نے اپنی رحمت دے نال او دا پاگل پن بھی ختم کر دیتا ہے. اللہ نے انہوں مکمل صحت یاب فرما دیتا ہے. سورت فاتحہ دے اندر اللہ نے اتنی برکت رکھی ہے. کدی عمل تے کر کے ویکھو, اے دے اوپر غور و فکر تے کر کے ویکھو. اے جنات بڑے خبیث نے, اللہ دی قسمیں انہاں نے تے نبیاں نو معاف نہیں کیتا. میں تسی کس باغ دی مولی ہیں؟ جڑے نبی انہاں جناتی عملیاں دے کولوں محفوظ نہیں رہ سکے تے سانو تے پھر بلولا چاہیے کہ اسی اپنی حفاظت واسطے انہاں کولوں بچن واسطے اپنی حفاظت کریے. اللہ کریم دا کلام قرآن مجید دی تلاوت کثرت نہ پڑھیے, سورت فاتحہ دی تلاوت جڑی کثرت نہ کریے, ذکر اذکار نبی پاک دیاں دسیاں یا دعاواں جڑیاں انہاں نو کثرت دے نال پڑھیے. اللہ دے نبی کریم علیہ السلام دے بڑے پیارے نبی حضرت ایوب علیہ السلام, اللہ کریم فرماندے نے وَذْكُرْ عَبْدَنَا ایوب, فرمایا میرے بندے ایوب دا ذکر کرو. آخر ایوب نبی فرمایا انہو اذ نادا ربہو انی مسنی الشیطان بنصب وعذاب. فرمایا میرے بندے ایوب نبی دا ذکر کرو, او جنہاں نو شیطان نے مس کیتا تے 18 سال تک بیماری, شیطان نے مس کیتا تے بیماری لگ گئی. اور حضرت ایوب نبی 18 سال تک بیماری, 18 سال تک حضرت ایوب نبی نے بیماریاں کٹیاں. اللہ دے پاک نبی کریم علیہ السلام نے فرمایا اے جڑے جنات نے انسان دے اوپر طرح طرح دے حملے کر دے رہندے, آ قرآن آندا حضرت ایوب نبی نو شیطان نے مس کیتا تے ایوب نبی نو بیماری لگ گئی ہے. بیماری اتنی سخت ہے کہ 18 سال تک حضرت ایوب نبی علیہ السلام بیمار رہے نے. اور پھر 18 سال تو بعد اللہ نے ایوب نبی علیہ السلام نو فرمایا کہ زمین دے اوپر اپنے پیر دی ایڑی مارو
حضرت ایوب علیہ السلام نے پیر دی ایڑی ماری ہے، اللہ نے ایک چشمہ جاری کر دیتا ہے۔ اللہ کریم نے فرمایا ایوب اس چشمے دے وچوں پانی پی بھی لو، اللہ اندرلیاں بیماریاں ختم کر دے گا، اور اس چشمے دے پانی دے نال نہا بھی لو، اللہ پاک اپنی رحمت دے نال تہاڈیاں باہر والیاں جڑیاں بیماریاں نے نا انہاں نو ختم کر دے گا۔ یعنی پتہ ہی چلیا دم والے پانی دے نال دم جڑا کیتا ہویا پانی پینا بھی جائز ہے، اور اے دے نال غسل کرنا بھی جڑا نا یہ جائز ہے۔ انشاءاللہ آگے جا کے میں دساں گا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دم کر کے اپنے صحابہ نو نوایا، اور جنہوں مسئلہ سی تے نوایا غسل کروایا، اللہ نے شفا عطا فرما دیتی۔ کئی بندے نا اس سمجھ نہیں دم والے پانی نہ غسل کرنا یہ دم دے پانی دی گستاخی ہو جاندی، کوئی ایسا معاملہ نہیں۔ تسی ایسی جگہ تلاش کرو، غسل ایسی جگہ دے کرو کہ جڑا وہ دم والا پانی ہے نا، گندے پانی جڑا نالی والا گٹراں والا پانی او دے اندر جڑا نا وہ مکس نہ ہوئے، یہ بات پرہیز کرو تے نال انسان غسل کرے، اللہ اپنی رحمت دے نال انہوں شفا عطا فرما دے۔ تے ایک بی بی میرے نبی کریم علیہ السلام دے کول آئی، آگے آندی ہے سونیا میرے لئے دعا کر دے واؤ، منو مرگی دے دورے پیندے نے، میرے واسطے دعا کرو، اللہ منو اپنی رحمت دے نال شفا عطا فرما دے۔ تے آپ فرما دے نے بی بی شفا چاہی دیو کہ یا اپنے اللہ دی جنت چاہی دیو۔ اے آندی ہے سونیا گل سمجھ اندر نہیں آئی، آپ فرما دے نے بی بی اگر اس بیماری دے اوپر صبر کریں گی تے اللہ تینوں اس صبر دے بدلے اپنی جنت دا داخلہ عطا فرما دے گا۔ اے آندی ہے سونیا منو تے جنت چاہی دیئے میں صبر کران گی، لیکن سونیا میری ایک گل ہے کہ جدوں میں بازار اندر ہونیاں منو مرگی دا دورہ پیندا تے میرے پردے سلامت نہیں رہندے، تے سونیا میرے لئی اے دعا کر دے وہ کہ جدوں منو مرگی دا دورہ پوے۔ آپ نے اے بی بی آندی ہے سونیا آجڑا خبیث میرے سامنے جدوں میرے سامنے آندا ہے، یعنی کہ خبیث حدیث دی الفاظ نے اے خبیث میرے سامنے آندا ہے، او خبیث کون سی جن اے جدو میرے سامنے ہوندا ہے تے منو مرگی دا دورہ پہ جاندا ہے تے میرے پردے سلامت نہیں رہندے۔ سونیا میرے لئے دعا کرو کہ جدو منو مرگی دا دورہ پوے تے اللہ میرے پردیاں نو سلامت رکھے۔ آپ نے اس بی بی واسطے دعا کر دی دی تے صحابہ فرماندے نے اسی ویکھیا مرن تک اس بی بی نو مرگی دے دورے پیندے سن، لیکن نبی پاک دی دعا دی برکت دے نال اللہ اس بندے بی بی دی پردیاں نو اللہ سلامت رکھدا سی۔